دو تین شعر نعتیہ شعر کو آغاز رتبہ عرشاں تکر مصطفیٰ دا امت لئیے فکر مصطفیٰ دا یاسی مزمل مدثر لقب ہند میرا اللہ بھی کرتا ہے ذکر مصطفیٰ میرا اللہ بھی کرتا ہے ذکر مصطفیٰ۔ یکم محرم دے حوالے نال سیدنا فاروق اعظم شان ایک شعر آیا ہے صدیق تے عثمان منن عمر دی رائے مصطفیٰ بھی مندہ ہے ان دے اگوں کو سر نہ چھکے حسنین تے مرتضیٰ بھی مندہ ہے مقام ابراہیم ہووے یا کہ ہم بدر دے قیدی عمر دی رائے کوئی عام رائے نہیں عمر دی رائے خود خدا بھی نہیں سکھ اس دا ہے تے چین اس دا ہے کائنات اس دی تے دین اس دا ہے تو کہتے خالد نتارا کرسے رسول اللہ حسین اس دا ہے شیر پاک زہرا دے جوڑے آندہ خزانہ لگا ہے دین اتے پاک زہرا دے جوڑے آندہ خزانہ لگا ہے دین اتے اے خون اصغر دا معجزہ ہے زمانہ لگا ہے دین اتے ہر کسی نے اوقات اپنی تو بد کے خالد لٹایا حسین حسین جنت دے شہنشاہ دا گھرانہ لگا جو تابع داری دے وچ نہ گزرے زندگی اس نو فضول لکھنا ان دے نوکراں دا ہاں میں نوکر نوکری بھی قبول لکھنا رسول اکرم دے دل دا ٹکڑا علی ولی دی زوجہ زہرا قلم تے دے کے میں پردہ خالد تام ناہک بطول کیا بات ہے جو تابع داری دے وچ نہ گزرے زندگی اس نو فضول لکھنا ان دے نوکراں دا ہاں میں نوکر نوکری بھی قبول لکھنا رسول اکرم دے دل دا ٹکڑا علی ولی دی زوجہ زہرا قلم تے دے کے میں پردہ خالد تام ناہک بطول آخری شعر نماز ڈٹھی نمازی ڈٹھا ہے خدا نو ہندہ مرازی ڈٹھا ہے نماز ڈٹھی نمازی ڈٹھا ہے خدا نو ہندہ مرازی ڈٹھا ہے وفا نو جس تے ناز خالد عباس ایسا مغازی